دی پوری ڈیٹیل دسنی ہے. اسلام دی ایک عظیم شان فتح اللہ نے دیتی ہی فتح مکہ سے. فتح مکہ سی وہ تو میں دسنا وہ فتح مکہ کیویں فتح مکہ سی عظیم شان سب تو عظیم فتح جڑی اللہ نے دیتی سلام نو فتح مکہ. اللہ کے سلام نے بڑے ملک فتح کیتے, حضور صلی اللہ علیہ وسلم نے بڑی جنگا فتح کی تھی, لیکن جیڑی فتح مکہ ملی ہے نا حضور صلی اللہ علیہ وسلم بڑے خوش ہوئے سن, بڑے خوش ہوئے سن. تے گالے میں آقا صلی اللہ علیہ وسلم میں اس چیز کی خواہش کی تھی کہ میں مکے نو فتح کراں گا, میں مکے نو فتح کراں گا. تو میرے اللہ نے مدد کی تھی, اسی بات نہ بولو, اللہ نے مدد کی تھی. اللہ نے اپنے نبی دی مدد کی تھی, آئندی مدد کی تھی, آئندی مدد کی تھی. مکہ شہر دے اندر حضور نے صحابہ کرام نے فرمایا صحابہ مکہ اندر داخل ہو. کیسا داخل ہو؟ چاروں طرف پورے مکے دے چاروں کونیاں چو صحابہ کرام نے کیا اندر داخل ہو جاؤ. سارے صحابہ اندر داخل ہو گئے, مکے دے اندر داخل ہو گئے. جو سارے صحابہ مکے دے اندر داخل ہوئے تو پھر اعلان کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے, اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا, فرمایا مکے والیو جوڑا تواڈے کو کعبے دے کول چلا گیا, جن نے کعبۃ اللہ دے اندر پناہ لے لی وہ محفوظ ہے, انہوں کچھ نہیں آندے. جڑا تواڈے کو ابو سفیان دے گھر دے اندر چلا گیا وہ محفوظ ہے. جڑا تواڈے چو اپنے گھر دے وچ رہیا اپنے کار چو باہر نہ نکلیا وہ بھی محفوظ ہے, انہوں کچھ نہیں کیا جائے گا. تے جڑا لڑنے سے باہر نکلیا انہوں سی معافی نہیں دیں گے, انہوں سی قتل کر دیں گے. اعلان کیتا سارے مکے دے اندر جڑا ہے ایہی ایک ماحول بنیا سی. کوئی کعبۃ اللہ میں چلا گیا, کوئی جناب علی ابو سفیان دے گھر چلا گیا, کوئی کرو باہر نہ نکلیا. تو کچھ لوگ نکلے باہر, انہوں نے ماری جھڑپ ہوئی. جھڑپ ہونے تو بعد اللہ تبارک و تعالیٰ نے اسلام میں فتح عطا کر دی تھی. اللہ نے اسلام نو فتح عطا کر دی تھی. تو فتح کہیں نہیں ملی, آئندی ملی. کوئی لڑائی بھی نہیں ہوئی, کوئی قتل نہیں ہویا. بغیر قتل تو اللہ نے فتح مکہ کر دیتی. بولو سبحان اللہ. بغیر لڑن تو بغیر قتل ہون تو اللہ نے فتح مکہ کی تھی. کون کی ہے؟ جننے قریش والے نے, جننے کافر نے قریش مکہ, جنہیں بڑے بڑے کافر, جنہاں دے خاندان چ ابو جہل بھی بڑے بڑے سارے کافر, جنہیں حضور صلی اللہ علیہ وسلم قتل کرنا سے پوری تیاری کر کے بیٹھے سن, اے سارے لینچ لگے ہوئے نے, سارے ایک لینچ لگے نے. میرے آقا صلی اللہ علیہ وسلم فتح مکہ والے دن انہاں سارے کفارانی قریش مکہ دی لین لگوائی. انہاں دی لین لگی, لین دے وچ صف دے وچ سارے کھڑے نے. میرے آقا صلی اللہ علیہ وسلم اس طرح انہاں دے کولوں گزر رہے نے اور گزرتے فرماندے نے, ہاں بھائی دسو مکے والےو مینوں دسو اج میں تہاڈا کی حال کراں, تانوں اس چیز دا خیال ہے کہ میں تہاڈے نال کی سلوک کراں گا, میں تہاڈے نال کی سلوک کراں گا؟ ایدا جواب دو. فرمایا مکے والے دسو ذرا اج کی خیال ہے تہاڈا, اج تہاڈے نال میں کی کراں گا؟ ذرا اپنا اپنا اندازہ دسو, اپنی اپنی رائے دو کہ تہاڈا کی حال ہوئے گا. سارا مکہ کہہ لگا کہ جناب تسی اج جڑا ہے نا ایک نے کہا کہ گل لے وے تسی شریف باپ دے شریف بیٹے ہو, ساڈا شریف بھائی عبداللہ ہے اودے تسی بیٹے ہو, ہیں جی تسی اچھے ہو, تسی شریف ہو, تسی ساڈے تے رحم کرو گے کہ یہ نے کیا تم سانو سزا دو گے, تم سانو قتل کر دو گے, تم سانو معافی نہیں دو گے, آج تم سانو بھی معاف کرو گے کہ یہ نے کیا نہیں تسی تے رحمت للعالمین ہو, تسی تے معاف کرن والے ہو, تسی رحم کرن والے ہو, تسی درگزر کرن والے ہو, تسی معافی دین والے ہو, تم سانو آج معاف کر دو گے. ہاں جی ہر ایک نے اپنی اپنی رائے دی تھی. تو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا مکے والے ہو اج سارے
तुसी मेरे कब्जे के अंदर हो, अज सारे मेरे सामने खड़े हो, मैं गिन गिन के बदले ले सकना वा, मैं अपना बदला भी ले सकना वा, मैं अपनी बेटियां का बदला भी ले सकना वा, मैं अपनी शहजादियां भी बदला ले सकना वा, मैं अपने बच्चों का बदला ले सकना वा, मैं अपने गुलामां का सहाबा का बदला ले सकना वा, मैं पूरे खानदान दे अज तुहाडे को बदले ले सकना वा। जिस तरह तुहानू मक्के तो बाहर कढ़िया, जिस तरह मैं जो नमाज पढ़ना सा तुसी मेरे उत्ते ओझी रख देंदे सो, तुसी नमाज दे विच मैनू तंग करदे सो, नमाज च परेशान करदे सो, अज मैं तुहाडे कोल बदला ले सकना वा, अज मैं तुहानू ओदी सजा दे सकना वा, अज मेरे को इख्तियारात ने, मेरे अल्लाह ने अज मुझे मक्के दा मालिक बना दिता है, अज मैं मक्का फतह कर लिया है, अज तुसी सारे मेरे अगे खड़े हो, किसी अंदर हिम्मत नहीं कोई गल कर जे, अज मैं सारे बदले ले सकना वा, लेकिन नहीं, मैं तुहानू अज अल्लाह दी रजा वास्ते माफ करना वा। आज तवानो मैं अल्लाह की रज़ा से माफ करना वा। हाय हाय मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक पैगाम दिता कुल मोमिनीन नो, आने वाले मुसलमानों नो, हैं जी जिन्ने भी दुनियादार इंसान नीयत के बारे में रखते ने, अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारे लोगों नो, सारी दुनिया नो एक पैगाम दिता। एक पैगाम है दिता कि इंसानियत का भी एक मकाम है। फरमाया कि जाओ मैं तुहानू इंसान होने नाते माफ कर दिता, जाओ मैं तुहानू माफ कर दिता है जी। इन्हां च कई मुसलमान है सन, कई नहीं सन। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जाओ जे हर बंदे नू मैं माफ किता, तुसीं सारे आजाद हो, सारे नू माफ किता। जो माफी का ऐलान किया, जो मोहब्बत वाला अंदाज सुनिया कि देखो जी असी जुल्म किया है, असी ज्यादती की है, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नो असी परेशान किया सी, असी इन्हां नू तंग किया सी, असी तकलीफां दित्तियां सन, लेकिन इन्हां ने फिर भी सानू माफ कर दिता है। इन्हां ने फिर भी सानू माफ कर दिता है। तो जो एक गल सारे मक्के दे कंच वड़ी ना, उन्होंने कहा कि कलमा पढ़ के मुसलमान हो जाओ। मक्के दे जिन्ने सरदार सन सारे कलमा पढ़िया मुसलमान हो गए। मक्के दे सरदार मुसलमान होए ते जेड़े मक्के दे वैसे कबीले वाले बंदे सन अवामु नास, जो उन्होंने कहा साडे सरदार मुसलमान हो गए, असीं पिछे क्यों रही है, वो भी मुसलमान हो गए, वो भी मुसलमान हो गए। कितनी प्यारी जंगे फतह, यानी अल्लाह ने फतह दी थी, ऐंदी फतह दी थी कि सारे मुसलमान भी हो गए। अल्लाह ने ऐंदी दी फतह दी थी कि सारे कुफार वाले मुसलमान भी हो गए, सारे कुरैश वाले मुसलमान हो गए, मक्के वाले मुसलमान हो गए। अल्लाह ने इस्लाम नु ऐंदी दी फतह अता की थी है जी। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान किया, फरमाया मैनू एक गल दसो, और तुहाडे च केड़ा बंदा है, तुहाडे चों केड़ा बंदा है जिनने मेरे चाचा अमीर हमजा का कत्ल किया सी। हज़रत अमीर हमजा हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बड़ी मोहब्बत करते सन, आप बड़ी मोहब्बत करते सन, दोनों का बड़ा प्यार सी। हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु जंगे बदर के अंदर, जंगे ओहद के अंदर आप जंगे ओहद के अंदर शहीद किया गया। जंगे ओहद के अंदर इस अंदाज में शहीद किया गया। आप रज़ी अल्लाह तआला अन्हु दे सीने के अंदर कलेजे नूं बाहर कढ़ कढ़िया गया, अखां बाहर कढ़ियां गईयां। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक एक जिस्म के हिस्से नूं कट्टिया गया, हाँ जी कन कट्टे गए। इस दर्दनाक अंदाज नाल हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु कत्ल किया गया, शहीद किया गया। हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे प्यारे चाचा हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु किन्ने किन्ने शहीद किया सी, आप किन्ने कत्ल किया सी, ओ कौन है जी। जो ओदे बारे किया ते सोचिया है जिन्हें कत्ल किया उन्हें यह सोचिया कि मैनू अज माफी नहीं मिलनी, अज मैनू जेड़ा ना लाजमी सजा मिलेगी है। वो बंदा सामने आ गया और सामने आके खड़ा हो गया, कहने लगा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कत्ल किया सी। आके पैरों में फाड़ के कहने लगा या रसूल अल्लाह मैं कत्ल किया सी, मेरे को गलती हो गई है, मैनू माफ कर दो, मैं इस्लाम कबूल करना चाहना वा, मैं मुसलमान होना चाहना वा, मैं
لالچ آ گیا سا میں لالچ آ کے قتل کیتا مینوں لالچ دتا گیا تینوں سونا دتا جائے گا چاندی دتی جائے گی پیسے دیتے جان دے تینوں آزاد کیتا جائے گا تینوں اسی آزاد کر دیں گے اے بندہ سی اے او بندہ سی اے غلام سی اے دا نام وحشی سی اے وحشی جڑا غلام سی اینوں لالچ دتا گیا کہ تینوں آزاد کر دیں گے تینوں آزاد کیتا جائے گا سونا دتا جائے گا چاندی دیتی جائے گی حضرت امیر حمزہ نو شہید کیتا جائے حضرت امیر حمزہ نو قتل کیتا جائے اس نے دوروں ایک نیزہ ماریا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ جنگ لڑے سن آپ دی توجہ نہیں سی انہیں دوروں ایک نیزہ ماریا اور نیزہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ جا کے لگا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ شہید ہو گئے اب شہید ہو گئے ایسی شہادت اللہ نے دیتی کہ یقین منو اسلام دے نا تے امیر حمزہ نے اپنا سارا تن من قربان کیتا امیر حمزہ رضی اللہ عنہ شہید کیتا گیا تو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو میرے چچا نو شہید کیتا ہے وہ کہندا جی میں کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا تو مینوں معاف کر دو تو رحمت للعالمین ہو معاف کرنا لے تو حضور نے اپنے چاچے نے قاتل نو معاف کر دیتا فرمایا جا تینوں میں معاف کیتا لیکن ایک گل میں یاد رکھنی گل اے کبھی میرے سامنے نہ آنا اپنا چہرہ مینوں نہ بہانا کیونکہ جدوں میں تینوں ویکھاں گا مینوں اپنا چچا یاد آ جائے گا جدوں میں تینوں ویکھاں گا مینوں اپنا چچا یاد آ جائے گا تو کبھی اپنا مینوں چہرہ نہیں بکھانا اپنی شکل نہیں بکھانا حضور صلی اللہ علیہ وسلم نے وحشی نامی غلام کو منع کیتا کہ تم نے اپنا چہرہ نہیں بکھانا راوی کہندے نے اگر کدی وہ آ جاندا ہی تو حضور اپنا چہرہ پھیر لیندے سن انہیں تو اپنا چہرہ پھیر لیندے سن کہ کنے تم نے چنگا نہیں لگدا تو میرے چاچا نے قتل کیتا ہے لیکن سب تو بڑی گل جڑی ہے جڑی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں نو پیغام دیتا کل مسلمین نو پیغام دیتا درس دیتا قیامت تک آنے تک کہ فرمایا اللہ دی راہ واسطے معاف کر دیتا معافی کا جذبہ رکھو حضور نے فرمایا میں اپنے چاچے دے قاتل نو معاف کر دیتا ہے لہذا تسی بھی معاف کریا کرو لہذا تسی بھی معاف کریا کرو اے نہیں کہ یقین منو ساڈے اندر کنی زیادہ زیادتی ہوندی ہے کہ نسل دا نسل دشمنی چلدی ہے نسل دا نسل ایک نسل چ بندہ قتل ہویا ہے اور 7 نسلوں تک دشمنی چلے گی جب تک خاندان مکمل نہیں ہوتا ساری دشمنی ختم نہیں ہوتی لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جڑا پیغام دیتا ہے وہ دیتا ہے فرمایا اللہ نو معاف کرنے والے بندے پسند نے اللہ نو معاف کرنے والے بندے پسند نے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تانوں اج اعلان کرنا وا میں تانوں اعلان کرنا میں تانوں معاف کیتا تے لہذا تسی بھی اج تو بعد ایک اعلان سن لو میرا کہ مکے دے اندر جی جہالیت یہ دشمنی سن جہالیت دے قتلاں دے بدلے سن او ختم اج تو بعد کوئی کسی کو بدلہ نہیں لے گا اج تو بعد کوئی کسی نال کوئی مقابلہ نہیں کرے گا کوئی جنگ نہیں کرے گا کوئی مکے اندر خون خرابہ نہیں ہوگا حضور نے فرمایا مکہ شہر اج تو بعد جو ہے یہ امن دا گھر بنے گا امن دا گہوارہ بنے گا اللہ تعالیٰ نے اس گھر نو امن والا گھر بنایا ہے لہذا آج تو بعد اس گھر کے اندر مکہ شہر کے اندر امن رہے گا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک اور اعلان سن لو ایک فتح مکہ دے وقت حضور نے خطبہ دیتا فرمایا ایک اور اعلان سن لو مکے والیو آج تو بعد مکے دے اندر جڑا ہے کوئی بندہ بھی کوئی وڈا نہیں ہے گا کوئی سردار نہیں ہے گا کوئی آقا نہیں ہے گا فرمایا غلام تے آقا سارے برابر نے سارے تسی برابر ہو کوئی سردار نہیں ہے گا سارے برابر ہو سارے ایک ہو کے زندگی گزارو گے ایک برابر کی زندگی گزارو گے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا مکہ شہر دے اندر جو رہنا آج تو بعد کوئی کسے دے نال کسے دی عزت میں پمال نہیں کرے گا ذلیل اور رسوا کرنے دی کوشش نہیں کرے گا ہر ایک نو عزت دیتی جائے گی ہر ایک نو عزت دیتی جائے گی پھر مکے دے وچ حضور نے عزت دیتی بھی ہے دے کے دسی بھی ہے
اینج عزت دینی ہے. حضور نے عزت دیتی ہوئی ہے اور دے کے دسی ہوئی ہے کہ فرمایا اینج عزت دینی ہے. صحابہ کرام دے اندر جب حضور نے ایک خطبہ دیتا نا تو خطبہ دین تو بعد حضور صلی اللہ علیہ وسلم نے جو فتح مکہ ہو گیا سارا نظام ٹھیک ہو گیا تو آقا صلی اللہ علیہ وسلم نے پھر مکے دے اندر کعبۃ اللہ بیت اللہ دے گھر جڑا اللہ دا گھر ہے ادھر رخ کیتا. جو حضور کعبۃ اللہ دے کول گئے دروازہ کھول کے اندر بت پے سن 360 بت سن 360 بت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے باہر کڈے انہاں نو توڑیا انہاں نو بن دیتا. اللہ نے خانہ کعبہ نو پاک تے صاف کر دیتا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے خانہ کعبہ نو پاک تے صاف کر دیتا. سارا خانہ کعبہ بیت اللہ صاف کیتا. 360 بت جڑے نے یہودیاں نے خانہ کعبہ دے اندر رکھے ہوئے سن. ہیں جی تے جدو حضور نے مکہ فتح کیتا تے پھر بتاں نو بھی پجا دیتا. بت بھی ختم ہو گئے. اللہ دا گھر پاک و صاف ہو گیا. تے جدو اللہ دا گھر پاک صاف ہویا تو پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذان دا ٹائم ہو گیا ہے. اذان دا ٹائم ہو گیا ہے. نماز دا ٹائم ہے تے اذان پڑھنی ہے. تے مکہ شہر دے اندر وہ بھی بیت اللہ دے وچ کھڑے ہو کے اذان اسلام دی پہلی اذان سی. اسلام دی اذان پہلی اذان بیت اللہ دے اندر سی. اس سے پہلا اذان ہوندی چھپ چھپ کے ہوندی سی. کفارے قریش چڑے سن وہ کسی نو ویلے میں تے مسلمان انہوں مار دیں قتل کر دیں سن. اج علل اعلان اذان ہو رہی ہے. اج علل اعلان اذان ہو رہی ہے. اذان کتنے ہو رہی ہے؟ بیت اللہ دے اندر. بولو بولو بھائی. مسجد گزار ابراہیم نہیں ہو اور جناب علی فیصل مسجد نہیں, کوئی کسی بادشاہ دی بنائی ہوئی وڈی مسجد نہیں, اور کل جہانہ دے بادشاہ دا گھر بیت اللہ سی. اور کیڑا گھر سی؟ بیت اللہ. تے بنان والا بھی کوئی عام نہیں. ساڑھے تواڈے منگتے بندے نہیں کہ جناب علی جنہ نے مسجد اندر اٹا لائیاں ہون او تے ایک عام انسان اسی. ساڈا کی مقام ہے؟ اسی جناب اللہ دے بندیاں دے بھی اسی عاجز بندے ہیں. اسی تے یہ چیز سمجھنے ہیں کہ اللہ نے اٹ لوالی کر دی تے سبحان اللہ بڑا وڈا احساس مل گیا کہ اللہ نے سانو مسجد کی توفیق دے چھڑی ہے. لیکن خانہ کعبہ دے اندر جنہ نے پتھر لائے اور جناب ابراہیم خلیل اللہ, جناب اسماعیل ذبیح اللہ, حضرت آدم علیہ السلام تو چل دے آ رہا. اے بیت اللہ شریف ہے جس دے اندر انبیاء کرام نے وقتاً بوقتاً اپنے ہتھاں نال بنایا سی. مسجد روئے زمین کے اندر نہیں ہے گی. بیت اللہ جیسی مسجد پوری دنیا سے نہیں ہے گی کہ جنہوں اس انداز نال بنایا گیا ہے, انہیں پیار نال بنایا گیا, انداز نال بنایا گیا, جنہیں بڑے اعلان کیتا کہ جنہیں بیت اللہ اندر نماز پڑھی انہیں 1 لاکھ نماز کا ثواب ہے. 1 لاکھ نماز کا ثواب ہے. جاؤ چیک کر لو کتنے بھی تو آئندی مسجد نہیں ملے گی کہ جتنے تھی 1 نماز پڑھو تو 1 لاکھ نماز کا ثواب ہے. کنی نمازاں دا 1 لاکھ نماز کا ثواب کتنے ملتا پیا ہے؟ بیت اللہ دے وچ ہے. حرم شریف دے اندر 1 نماز پڑھو, جاؤ آج بھی اللہ تمہیں لے جائے. تو جاؤ, میری دعا ہے تو لازمی جاؤ, جا کے بیت اللہ دا طواف کرو, نماز پڑھو حرم دے اندر. یقین منو تو 1 لاکھ نماز کا ثواب ملنا ہے. ہیں جی او مسجد ہے بیت اللہ شریف جتھے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں دے نال حجر اسود رکھیا. ہیں جی حضور صلی اللہ علیہ وسلم نے جدو این فتح کیتا بتاں نال صاف کیتا تے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذان دا ٹائم ہو گیا ہے, ہن اذان پڑھنی ہے. تے اوتھے جدو اذان پڑھنی سی, پہلے اذان پڑھنی ہوندی سی تے بڑی مشکل ہوندی سی.
چھپ کے اذان پڑھنی ہے، آواز اگے نہ جائے، کوئی کافر جمع نہ ہو جن، حملہ نہ کر دن، نقصان نہ دین، ہر ٹائم اس چیز کا ڈر رہندا سی، خوف رہندا سی۔ لیکن اج کچھ اور ہی ماحول ہے، اج دا منظر کچھ اور ہی ہے۔ اج دا منظر ہے جڑے کافر آندے ہن اذان نہیں پڑھنی، اج او کافر ہی تے ہاتھ بن کے کھڑے نے، اج او کافر بھی خانہ کعبہ دے کول ہاتھ بن کے کھڑے نے، انتظار کر رہے نے، ہائے ہائے اذان ہونی ہے۔ کوئی کہندا میں اذان پڑھاں گا، جی کوئی آندا ہے میں اذان پڑھاں گا، ابو سفیان سردار سن کہندے میں اذان پڑھاں گا، ہے اتبا شیبہ سردار کہندے اسی اذان پڑھاں گے، کدی کوئی آندا میں اذان پڑھاں گا، کوئی آندا میں اذان پڑھاں گا۔ ہر ایک دے اندر ایسی میں قبیلے دا سردار ہاں، میں مسلمان ہویا وا، ایک کعبے یعنی اے اذان جڑی اج میں پڑھاں گا تاکہ فخر ہوئے گا کہ جناب علی میں اذان پڑھی ہے، مینوں اپنے تو فخر ہوئے گا، اینے زیادہ مسلماناں وچ کھڑے ہو کے میں اذان پڑھی ہے جی بڑا فخر کرنا دے۔ ہر ایک اپنے دل دے وچ سوچ رہے نے، میرے حضور نے فرمایا اذان دا ٹائم ہو گیا ہے، اذان پڑھنی ہے، اذان پڑھی جائے۔ اعلان کیتا، فرمایا اے بلال کتھے وے؟ بلال نو بلاؤ ذرا۔ اے بلال کون بلال ہے؟ اے بلال مکے دے وچ جناب علی ایک جڑا نا امیہ بن خلف دا ایک غلام سی، اے او بلال سن جڑے امیہ بن خلف دا غلام سی۔ امیہ بن خلف جڑا بڑا سخت ترین ظالم یہودی سی، آپ او دے غلام سن، ہے مسلمان سن، کلمہ پڑھ کے مسلمان ہوئے، حضور کی غلامی کے اندر آئے، میرے آقا نے آزاد کرایا ہے۔ جناب بلال مدینے چلے گئے، مدینے پھر مکے آئے ہیں جی، سارا مکہ جاندا ہے اے بلال غلام ہے، اے بڑا ادنا جا غلام ہے، اینو کوئی نہ کوئی لیندا سی، نہ کوئی ایدی قیمت سی، نہ کوئی ایدا مول سی، ہیں جی اے ایندا غلام ہے، اے بے قیمتا غلام سی، لیکن قیمت ایدی بن گئی، ایدی قیمت ایسے بنی کیونکہ ان خریدیا مصطفیٰ نے سی، ان خریدیا مصطفیٰ نے سی۔ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، میری سرکار نے خرید کے انمول کر دیا ہے جی۔ اے بلال حبشی او سن ہیں جنہیں امیہ بن خلف دے غلام سن۔ امیہ بن خلف ایک یہودی ظالم یہودی سی ہیں۔ حضور فرماندے نے اذان دا ٹائم ہو گیا ہے، بلال نو بلاؤ۔ بلال کتھے وے؟ جناب بلال نو بلایا گیا، جناب بلال حاضر ہوئے، جی آقا، جی میرے آقا، لبیک یا رسول اللہ، میں حاضر ہوں آپ کا غلام۔ ہائے ہائے وہ منظر کتنا پرکیف منظر ہوگا۔ ارے جدو سانو موقع ملتا ہے اسی تے بلانے بڑے وڈے وڈے بندیاں نو، لیکن میرے آقا جدو فتح مکہ کیتا خوشی دا دن سی، خوشی دا اس تو وڈی کوئی خوشی ہو سکتی ہے؟ اسلام دی سب تو وڈی خوشی ہو سی جس دن اللہ نے فتح مکہ دیتی سی، جدو فتح مکہ آیا سی، بڑا جشن والا دن سی، بڑا خوشی والا دن سی۔ حضور نے کنو بلایا؟ ایک غلام نے بلایا، فرمایا بلال آئے۔ بلال سامنے لبیک یا رسول اللہ، ہے پر کیف منظر تھا جناب، پورا مکہ کھڑا ہے، وڈے وڈے سردار کھڑے نے، ہاتھ بن کے کھڑے نے، جلیل القدر وڈے وڈے صحابی کھڑے نے، عالم فاضل صحابی ہیں جی، بڑے بڑے صحابہ کھڑے نے۔ حضور دیکھے ہیں جی، حضور دیکھے جناب بلال نے ہاتھ بن کے کھڑے ہو گئے، کہنے لگے لبیک یا رسول اللہ۔ میرے آقا نے فرمایا بلال آج اذان پڑھ، بلال آج اذان پڑھ، اور اونچی آواز میں بولو سبحان اللہ، محبت نال بولو سبحان اللہ۔ میرے آقا نے اذان ایسے کنو کیا ہے؟ بلال نو کیا ہے، ہیں جی بلال نو کیا، بلال تو اذان پڑھنی ہے؟ کہا آقا میں؟ فرمایا ہاں بلال تو اذان پڑھے گا۔ یا رسول اللہ میں اذان پڑھے گا، میں غلام، ایک کتنے بڑے بڑے سردار، میں تینوں میں کہہ رہا تو اذان پڑھ۔ جناب بلال کہتے ٹھیک ہے یا رسول اللہ۔ میرے آقا نے فرمایا جناب بلال اذان پڑھ لگے، فرمایا نہیں ایتھے نہیں، کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ۔ جن نے کعبے دی چھت تے دیتی اذان، او یار کوئی عام گل ہے؟ خانہ کعبہ دی چھت تے اذان دنیا دی عظیم ترین سب تو پہلی ہے، یعنی جی او اذان کہ جنہوں جناب بلال حبشی نے ادا کیتا کعبے دی چھت تے کھڑے ہو کے، انہوں نے سنو تو مزہ آئے گا۔ بلال حبشی بھی حضور دے بڑے پیارے عاشق سن، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ بڑے عاشق سن، بڑی محبت کرتے سن۔ حضور نے فرمایا بلال اذان پڑھو چھت دے چڑھ کے۔ یہ آقا
چھت تے چڑھ کے اذان پڑھنا حضور دے حکم دے مطابق جناب بلال حبشی چھت تے چڑھ کے اذان پڑھنے لگے تے کہنے لگے یا رسول اللہ میں جدو اذان پڑھنا وا کعبہ وال منہ کرنا وا میں جدو اذان پڑھنا وا کعبہ وال منہ کرنا وا تو یا رسول اللہ ہون اگر میں کعبے دی چھت تے کھڑے ہو کے اذان پڑھاں گا تے میں منہ کدھر کراں گا ہائے ہائے میں منہ کدھر کراں گا کعبے دے اوتے تے میں ہونا ہے تے منہ کدھر کراں گا ہون سننا تو وجد آ جائے گا تو مزہ آ جائے گا میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال آج تو اذان جدو پڑھنی ہے کعبے دی چھت تے چڑھ کے پہلے تو اذان پڑھنا ہے کعبہ وال منہ کر کے لیکن آج تو کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھے گا تے آج تو اپنا منہ میرے وال کرے گا حاجیو آؤ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے جدو اے چیز نو آپ نے مطالعہ کیا آپ نے لکھیا آپ نے لکھا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا بھی کعبہ دیکھو تسی کعبہ تو دیکھ چکے تسی کعبے دا بھی کعبہ ویکھو گل سمجھو اتھے گل صرف اور صرف محبت دیئے پیار دیئے عشق دیئے محبت اور پیار دی عشق دی گل لے کہ اللہ تبارک و تعالیٰ نے ساری دنیا کا قبلہ کعبہ بنایا ہے تے قبلہ دا بھی قبلہ میرے آقا نے کعبے دا بھی قبلہ میرے آقا نے تے گل ہی نہیں ہے بس حضور صلی اللہ علیہ وسلم نے مکہ فتح کیتا تاریخ گواہ اس چیز دی تاریخ پڑھ لو اسلام دے اندر اللہ تبارک و تعالیٰ نے جی فتح اے دیتی ہے نا بغیر لڑائی تو بغیر جھگڑے تو کوئی جنگ کوئی بندہ نہیں مریا کوئی قتل نہیں ہویا کسی طرح دی کوئی مشکل نہیں آئی بڑی آسانی دے نال اللہ نے جنگا جو فتح مکہ کر دیتا ہے اور فتح مکہ ہویا فتح مکہ تو بعد جڑا ہے اللہ تبارک و تعالی نبی صلی اللہ علیہ وسلم نے کعبے چھت تے اذان پڑھائی پھر اسلام دا ایک ماشاءاللہ ماحول بنیا مکے دے اندر ہر جڑا ہے گھر دے اندر الحمدللہ قرآن دی تلاوت ہیں جی ہر طرح دے اسلامی رسومات جہلانہ رسومات ختم کیتیا گیا جہلانہ انداز ختم کیتا گیا اج الحمدللہ اج تو جاؤ مکے جا کے مکے اللہ دی رحمت نال جا کے اوتھے طواف کعبہ کرو ہیں جی حج کرو اور جا کے او مکے دا ماحول ویکھو اج میرے حضور صلی اللہ علیہ وسلم دی اج بھی یاد تازہ ہے اج بھی حضور دی خوشبو ہے ہیں جی وہ بڑا پیارا شعر ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے بارے کہ شاعر کہندا ہے کہ عرصہ ہوا گزرا تھا عرصہ ہوا گزرا طیبہ کی گلیوں سے خوشبو آج بھی ہے ان کے پسینے کی ہیں جی آج بھی حضور دی مدینہ شہر دے اندر مکہ شہر دے اندر خوشبو ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنا لیو تو انہوں اللہ مدینے لے جے اللہ مکہ بھی بکھائے مدینہ بھی بکھائے جا کے تسی آب زمزم پیو صفا مروہ صحیح کرو میں تو دعا دینا اللہ تو حج مقبول دی سعادت نصیب کرے جا کے حج کرو اور حج او ہوئے جڑا اللہ قبول کرے ہیں جی اللہ تو سارے اپنے محبوب دا پکا سچا عاشق بنائے واخر دعوانا الحمدللہ رب العالمین